سبحان اللہ اے میرے مسلمان بھائیو، اللہ پاک نے علم دیا شانہ کس قدر بلند فرمایا نے تواڈے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے آقا دے فرامین دے مطابق مسئلہ نکل آئے جیڑا بندہ جس گھر دے اندر اللہ دے دین دا پڑھنے والا طالب علم موجود ہے، جس گھر دے اندر اللہ دا دین سیکھنے والا سپاہی موجود ہے، اللہ دا قرآن پڑھنے والا، نبی پاک علیہ السلام دا فرمان پڑھنے والا، اللہ اس گھر دے رزق دے اندر برکتاں کر دیندا ہے۔ آیت ہی سنیے، نبی پاک علیہ السلام دا فرمان ہے عالی شان جامع ترمذی کے اندر 2345 نمبر تے موجود ہے۔ نبی پاک علیہ السلام کے دور مبارک دے اندر کانا اخوینی فی المدینہ، دو بھائی مدینہ دے اندر رہندے نے۔ نبی پاک علیہ السلام دے شاگرد نے، نبی پاک علیہ السلام دے مرید نے۔ ایک انہاں چوں جڑا بھائی ہے وکانا یحتریفو، محنت مزدوری کردا ہے، کم کاج کردا ہے، تے دوسرا بھائی نبی پاک علیہ السلام دے کول بیٹھ کر کے اللہ دے قرآن دی آیتاں سندا رہے، نبی پاک علیہ السلام دیاں سنتاں دا علم حاصل کردا ہے۔ دوسرا بھائی جڑا کم کاج کردا ہے، ایک دن نبی پاک علیہ السلام دے کول آ جاندا ہے، آن کے کہنے لگا ہے اللہ دے نبی جی اے میرا بھائی ہے تواڈے کول بیٹھا رہندا ہے، میں کم کاج کرنا محنت مزدوری کرنا وا، اے تواڈے کول ہی بیٹھا رہندا ہے، اینوں وی چاہیدا کم کاج کرے جا کے، محنت مزدوری کرے جا کے۔ اللہ اکبر اللہ، نبی پاک علیہ السلام نے کتنا اعلیٰ جملہ فرمایا۔